مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں ربیع الاول دا مہینہ جاری ہے تمام مکاتب فکر دے علماء خطبہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے محبت کا اظہار کر رہے ہیں میں بھی شروع اندر حصہ پانا چاہنا ہوں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں رب اگے سجدے خدایاں پہ گیاں رب اگے سجدے خدایاں پہ گیاں باطل مٹیا حق دے ڈل کے بچ گئے باطل مٹیا حق دے ڈل کے بچ گئے کفر دے چہرے تے چھائیاں پہ گیاں شرک دے چہرے تے سیائیاں پہ گیاں رب اگے سجدے خدایاں پہ گیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں آمنہ دا چند عظمتاں لے گیا آمنہ دا چند عظمتاں لے گیا توجہ میرے وال آمنہ دا چند عظمتاں لے گیا جھوٹ دے سچ وچ جدائیاں پہ گیاں جھوٹ دے سچ وچ جدائیاں پہ گیاں رب اگے سجدے خدایاں پہ گیاں مصطفیٰ آئے اور ایک امید سانو سارے آنو ہے امید نہیں بلکہ یقین ہے وہ کیڑا ہے توجہ کر لینا ذرا رب نے سانو بخش دینا رب دی سو رب نے سانو بخش دینا رب دی سو آقا والوں جے گوائیاں پہ گیاں سونے والوں جے